السلام علیکم، کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں سرمد بھٹی تے تسی ویکھ رہے او سرمد بھٹی آفیشل۔ اچھا سجنو تے مترو بیلیو، دیکھو کم ہو رہیا اے، دھڑا دھڑ کم ہو رہیا ماشاءاللہ بڑا۔ ایتھے ڈی ڈی کالج دے وچ آں۔ ایہہ ویکھو، ایہہ وی کم ہو رہیا ایدھر وی، ایدھر وی کم، ایہہ وی لیب اے، ٹھیک اے۔ تے ہن لیکچر لیا اے، تے لیکچر لے کے تے ہن چلے آں، ایتھے بریک ہو گئی اے، جا کے کھانا وغیرہ کھانے آں۔ کھانا کھا کے تے انشاءاللہ فیر جا کے لیکچر لُکچر لینے آں۔ تے سانوں 3 وجے چھٹی ہوندی اے تے لیکچر لیندے روی دا۔ تے انشاءاللہ تہانوں اج اپنی اوہ وی دکھانے آں کہ مطلب کتے اسی کھانا وغیرہ کھائی دا، سارا کجھ کری دا۔ نال بٹ صاحب ہوری بیٹھے ہونے نیں تے اوہناں کول شے لوائی ہونی اے۔ صاحب ہوری تے ہے ای نئیں، ایہہ ویکھو آہ ساڈی اوہ وے، مطلب کتے کوئی چیز کھائی پیوی دی۔ تے بٹ صاحب ہوراں نوں میں کال کرنا واں، بٹ صاحب ہوری اجے آئے نئیں اے، پتہ نئیں کیوں نئیں اجے آئے۔ مینوں کال کیتی سی، کہندا آ یار ایتھے آ، آیا اوتھے کینٹین وچ، تے میں کینٹین وچ آ وی گیا تے اجے آیا نئیں اے۔ تے تہانوں پتہ نالے شور شرابہ بڑا اے، منڈے کم کم کردے پئے نیں۔ دیکھو بھائی، بھائی جان کم کر رہے کر کے۔ تے انشاءاللہ بڑا فائدہ ایتھے، ایتھے کم کرن دا فائدہ ایہہ وے، ایتھوں لوکی مطلب جاندے نیں، ایتھوں باہر سدھا چلے جاندے نیں۔ ایتھے آ کے باہر دے کیہڑے نیں اوہ انٹرویو لیندے نیں، باہر دے کیہڑے ہن اوہ آ کے ایتھے انٹرویو لیندے نیں۔ انٹرویو لے کے اگر تسی انٹرویو پاس کر لو نا، تے فیر تہانوں انج ای باہر لے جاندے نیں۔ تہاڈا کوئی خرچہ نئیں اے، مطلب کوئی پیسے پوسے تہاڈے ہے ای نئیں، فری کھاتے چ تہانوں باہر لے جاندے نیں۔ تے اک دو وار انشاءاللہ اسی وی دیاں گے انٹرویو، ساڈا کلیئر ہو گیا تے انشاءاللہ اسی وی دیاں گے۔ اک وار ساڈا کورس چل رہیا، اوہ کورس چلدا اے تے فیر انشاءاللہ سارا کجھ کراں گے، فیر ای اگے کجھ کراں گے۔ تے اوہ بٹ صاحب وی آ گئے، مینوں فون کر کے تے ویکھو ہن آ رہیا۔ تے تہانوں اپنا دکھانے آں، مطلب کتے بہہ کے روٹی شوٹی کھائی دی اے، کینٹین۔ آج ہم کھان لگے بھونے چول۔ اگے وی بہت۔ میں نے تو پوچھی، آپ کا نام کیا ہے؟ پوچھیں ایک بار۔ میرا نام اشوک کمار، میرا نام اشوک کمار ہے۔ کبھی بھی ٹمپریچر PSA میں نہیں ہوتا۔ ٹمپریچر، درجہ حرارت PSA نہیں ہے۔ ٹمپریچر میں PSA مطابق ہے۔ حالانکہ ٹمپریچر کس میں ناپا جاتا ہے؟ کیلون میں، سینٹی گریڈ میں، کیلون یا، ہاں، میڈیکل میں آ جاتا ہے۔ تو آپ لوگوں نے PSA میں کبھی بھی